والنجم إذا غوى الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين ساروا في نصرة دينه سيرا حسيسا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ. آزمائش کے لپکتے ہوئے ہنگاموں میں وقت نے ان کے نشانات قدم دیکھے ہیں. تختہ دار پہ آئے تو اسے چوم لیا، ایسے دیدار بھی تاریخ میں کم دیکھے ہیں. ماہ رمضان ماہ غفران، ماہ صیام اور ماہ مہربان. اس وقت ساڈے اندر اللہ دا مہمان بن کے موجود ہے. رمضان صیام دا مہینہ ہے، رمضان قرآن دا مہینہ ہے، رمضان بخشش دا مہینہ ہے، رمضان مغفرت دا مہینہ ہے، رمضان برکت دا مہینہ ہے. بے شمار خصائص اور بے شمار فیوز و برکات رمضان مبارک دے دامن دے اندر موجود نے، جنہاں نو مومن سمیٹ رہے ہیں. لیکن یاد رہے رمضان صرف قرآن دا مہینہ ہی نہیں، صیام دا مہینہ ہی نہیں، بلکہ رمضان اندر اور بھی بہت ساریاں یاداں نے جڑیاں ہر مسلم دے نال جڑیاں ہوئیاں ہیں. اسے ماہ مقدس اور محترم مکرم دے اندر
جناب سیدنا حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ دی شہادت دا واقعہ بھی پیش آیا، اور اسی مہینے دے اندر ام المومنین صدیقہ کائنات حبیبہ حبیب خدا سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دی وفات دا بھی واقعہ پیش آیا۔ اور اسی مہینے کے اندر ایک غزوہ پیش آیا جنہوں مارکہ حق و باطل کیا جا سکتا ہے۔ ایک ایسا مارکہ جڑا فیصلہ کن مارکہ سی، ایک ایسا مارکہ کہ جس مارکے دیاں ٹرینگاں صرف فرش تے نہیں ہویاں بلکہ فلک تے بھی ہویاں سن۔ ایک ایسا مارکا کہ جس مارکے دے سپاہی کلے پیغمبر تے صحابی نہیں سن بلکہ اللہ دے نوری فرشتے بھی سن۔ اس مارکے نو مارکہ بدر کیا جاتا ہے۔ میری اور تہاڈی تاریخ دا، اسلامی تاریخ دا، میرے اور تہاڈے اسلاف دی تاریخ دا سنہرا باب، ایسا باب کہ جے دے اندر مینوں اور تہانوں جذبہ جہاد ملے، میری اور تہاڈے سینے دے اندر ولولائے قتال پیدا ہوئے، اور آج دے مسلمانہ دے وچوں ٹک ٹاک دا تے فیس بک دا جنون نکل جائے اور شہادت دا جنون پیدا ہو جائے۔ اللہ سبحانہ و تعالی نے قرآن کریم دے مختلف مقامات تے اس بدر دے واقع اور مارکے دا ذکر فرمایا۔ میں بھی چاہوں گا اختصار نو ملحوظ خاطر رکھنے ہاں تہاڈی خدمت دے اندر مارکہ بدر اور اصحاب بدر دا تذکرہ ہو جائے تاکہ میری اور تہاڈی ایمان نو جلا مل جائے اور میری اور تہاڈی روح جڑی ہے وہ معطر ہو جائے۔ اللہ پاک دی بارگاہ کے اندر دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے گا تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نادر ہون والا اللہ دا قرآن بیان کردہ ہے، فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ۔ فرمایا میرے محبوب پیغمبر لَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ، مقام بدر تے جدو تسی تعداد اندر بھی تھوڑے سو،
جدو تسی قوت اندر بھی تھوڑے سو لٹے پھٹے مکے دے وچوں آئے سو مکان اتھے رہ گئے جائیداداں اتھے رہ گئیاں مال و متاع بھی اتھے رہ گیا کئیاں دیاں ادیاں فیملیاں بھی اتھے ہی رہ گئیاں نویں نویں مدینے آئے ہو طاقت کوئی نہیں مال کوئی نہیں افراد بھی کوئی نہیں ٹوٹل 313 کنے 313 اور 313 کڑیل جوان نہیں 300 دے 313 مضبوط ثبوت نہیں 300 دے 313 جنگجو نہیں ماڑے ماڑے وچ کئی چٹیاں داڑیاں والے بھی موجود نے وچ جناب کوئی 10-12 سال دے بچے بھی موجود نے تلواراں بھی موجود کوئی نہیں ٹوٹیاں تلواراں ادیاں زرا چاندے کو گھوڑے کھان نو بھی کچھ نہیں کھجوراں دیاں گسلیاں چوٹ کے آئے میرے پیغمبر دے صحابہ ادیاں کھجوراں کھا کے آئے میرے نبی دے صحابہ ٹوٹیاں تلواراں پھڑ کے آئے میرے نبی دے صحابہ ادیاں زراں پا کے آئے میرے پیغمبر دے صحابہ تے اللہ پاک فرماتے نے وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ آگے میدان بدر اندر ڈیرا لا لیا ہے ریت لاجیا میدان ہے اللہ پاک نے میں فقیر نو توفیق دیتی ہے میں میدان بدر آپ اپنی آنکھاں پہ کے آیا ریت لاجیا علاقہ میدان بدر دا میرے پیغمبر اور آپ دے صحابہ میدان بدر اندر آ کے پڑاؤ لگا لیا ہے رات دا ٹائم ہے سارے اپنے اپنے خیمیاں میں جو ستے پہنے آرام کرتے پہنے تے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ کدی ادھر گربٹ بدل دینے کدی ادھر گربٹ بدل دینے نیند نہیں آندی صدیق اکبر نو چین نہیں آندا صدیق اکبر نو قرار نہیں آندا بے ساختہ اپنے خیمے جو باہر نکل آئے نے فرماتے نے جدو میں خیمے جو باہر نکلیا تے مینوں کسے دے رون دی آواز آن لگ پئی انج لگا جویں کوئی سسکیاں پر کے روندا پیا ہے جویں کوئی ہچکیاں لے کے روندا پیا ہے صدیق فرماتے نے میں لبن لگ پیا کسے بندے نو کوئی دھوکے کسے بندے نو کوئی تکلیف واقع ہو گئی ہے جدی وجہ تو بندہ روندا پیا ہے فرماتے نے میں کہ خیمے دے بوبے دے اگے جاواں کان لا کے سنا ایسا خیمے جو بات آ رہی ہے کوئی نہیں اور خیمے جو بات آ رہی ہے کوئی نہیں سارے خیمے میں تلاش کر لے کسی خیمے بھی جو بات نہیں آتی پئی آخر خیمہ بچ جائے آمینہ دے در یتیم دا عبداللہ دے لخت جگر دا فاطمہ دے بابا دا ابو بکر دے آقا دا فرماتے نے میں نبی پاک دے خیمے دے قریب ہویا تے میں نو پتہ لگا اس سسکیاں تے ہچکیاں دیاں آوازاں کملی والے دیاں آوازاں نے ایک کوئی ہور نہیں رو رہا یہ نبی پاک رو رہا ہے اللہ دے پیغمبر دیاں سسکیاں بجیاں یعنی ہچکیاں بجیاں اللہ توجہ کرنا حضرات دی وقار غور کرتے جانا درا ایتھے ایک گالے بھی سمجھن والی ہے
میدان بدر دے 313 سارے ستے پہنے صرف 2 جاگتے پہنے ایک نبی ایک صدیق انج کہہ لو ایک نبوت جاگ رہی ہے ایک صداقت جاگ رہی ہے اور ہو ہی نہیں سکتا نبوت جاگ رہی ہوئے صداقت ستی ہوئے ہو نہیں سکتا اور جب نبوت بیدار ہوئے گی تو صداقت بھی بیدار ہوئے گی جدو نبی جاگ رہا ہے وہ تو صدیق سو نہیں سکتا کیونکہ نبی دا صدیق دا آپس اندر گہرا تعلق ہے اور مجھے حضرت علامہ احسان لائی ظہیر شہید رحمہ اللہ یاد آئے فرمایا کرتے تھے صدیق اور پیغمبر کا جوڑ اللہ کریم نے ایسا جوڑا ہے اللہ نے دونوں کو ملا دیا میرے پیغمبر مکی اندر صدیق مکی اندر میرے پیغمبر مدینی اندر صدیق مدینی اندر میرے پیغمبر سفر اندر صدیق سفر اندر میرے پیغمبر حضر اندر صدیق حضر اندر میرے پیغمبر بدر اندر صدیق بدر اندر میرے پیغمبر احد اندر صدیق احد اندر میرے پیغمبر خیبر اندر صدیق خیبر اندر میرے پیغمبر تبوک اندر صدیق تبوک اندر میرے پیغمبر فتح مکہ اندر صدیق فتح مکہ اندر میرے پیغمبر مدار اندر صدیق مدار اندر میرے پیغمبر غار اندر صدیق مدار اندر کل قیامت دن ہوئے گا میرا نبی ہوتے کوثر تے ہوئے گا صدیق اوتھے بھی میرے پیغمبر دے نال ہوئے گا صدیق پیغمبر تو وقت ہو سکتا اللہ اللہ میں قربان جاواں محبت دا ترانہ بولیے وہ ہے غار کا رفیق مدار کا رفیق ابو بکر صدیق آکھو سبحان اللہ پریشان نہ ہو وہ کھلن والا ہے روزہ کو سبحان اللہ ہون والے روزے لگن والے ہے ہی نہیں وہ لگن والے روزے لنگ گئے کیوں جی ہن تو چڑی روزے نے چڑی روزے ٹھنڈے میٹھے دے روزے ماشاءاللہ ہیں اللہ اللہ میں قربان جاواں اللہ اللہ وہ ہے غار کا رفیق مدار کا رفیق ابو بکر صدیق چاہے دنوں ہو یا رات وہ گیا آقا جی کے ساتھ چاہے دنوں ہو یا رات وہ گیا آقا جی کے ساتھ دکھ سکھ میں شریک ابو بکر صدیق حضور پر نور کا وہ اول دیوانہ تھا حضور پر نور کا وہ اول دیوانہ تھا دیوانہ بھی تھا ایسا مستانہ پروانہ تھا کرے کوئی گستاخی دیتا کسی کو نہ معافی کرے کوئی گستاخی دیتا کسی کو نہ معافی تھا بھی سب سے شفیق ابو بکر صدیق اللہ اللہ میں قربان جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام دے خیمے دے باہر سیدنا حضرت بکر صدیق گئے بکھیا رون دیاں باداں تے کملی والے دیاں نے خیمے دے اندر تشریف لے گئے میرے پیغمبر اللہ دے حضور ہاتھ اٹھا کے دعا کر دے پہنے میرے پیغمبر دا جمداد بڑا نرالا ہے میرے پیغمبر دا جو طریقہ بڑا نرالا ہے اور یارو کدی کدی دعا انداز نال قبول ہو جاندیاں نے کدی کدی رب نو انداز پسند آ جاندے نے آج میرے پیغمبر دا انداز بڑا ڈاڈا ہے جو میرے پیغمبر دے ہاتھ دے نے میرے پیغمبر دعا کر دے گئے دعا کر دے گئے ہاتھ تا بلند ہوندے گئے دعا کر دے گئے ہاتھ بلند ہوندے گئے حتیٰ کہ میرے پیغمبر دے خاتن کر کے بلند ہو گئے میرے پیغمبر دے کندھے تو کملی سرک کے زمین تے گر گئی تے میرے نبی زبان جو فرماتے ہیں اللہم ان تہلک ہذہ العصابہ اے میرے مالکا اے میں اپنی پونجی لے کے تیرے سامنے آ گیا ہاں اے 313
تیرا نے اللہ انہوں گھٹ نہ سمجھی انہوں میں پتھر کھا کھا کے تیار کیتا ہے میں شیب ابی طالب بھکھا کٹ کے 313 تیار کیتے نے اللہ اس 313 دی خاطر میری سمیہ دا خون لگا ہے میری زنیرہ نے قربانیاں دیتیاں نے اللہ محمد دی کمائی ہوں اللہ میری کمائی ہوں میں اپنی کمائی لیا کے تیرے رستے کے اندر رکھ دیتی ہے تے میری 313 دی جماعت کٹ گئی نا اللہ قیامت تک تیری عبادت کرنے والا کوئی نہیں رہ جائے گا حضرت صدیق کے بڑے نے میرے پیغمبر دی ادب نال کملی نو چکی ہے تے عرض کر دے نے محبوبہ بس کر جاؤ آج تے تسی دعا والی بھی حد کر دیتی ہے آج تے رب کول منگن والی بھی حد کر دیتی ہے میرے پیغمبر واپس لوٹے دعا والے ہاتھ واپس لوٹائے میرے پیغمبر نے کندیاں تے کملی نہیں تے میرے نبی دی کر کے خیمے جو باہر نکلے نے آسمان تو قرآن آ گیا شاید سیہزم الجمع ویولون الدبر اے میرے محبوب آج تیرا امداد میں اتنا پسند آیا ہے لڑائی کل کھوڑی ہے فتح دی خبر میں رب نے تینوں آج ہی دے چھڑی ہے ہائے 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 میرے نبی نے والد دسیا بھی رب کو منگی دا کیویں میرے نبی نے ٹنگ دسیا رب نو منائی دا کیویں انج منائی دا انج ٹکی دا انج کھیڑے پئی دا انج منتاں کری دیاں انج ترلے کری دے انج دعا کری دی انج فریاد کری دی انج رب دے سامنے منگی دا اللہ سانو انج منگن دی توفیق عطا فرمائے اللہ اللہ رمضان المبارک دا مہینہ تریا جا رہا ہے اللہ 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 اس مہینے دے اندر میرے نبی نے رب نو منان دا طریقہ دس دیتا ہے سجدے چ ڈگ پیا کر ہاتھ بن لیا کر تے معافیاں منگیا کر آکھیا کر مولا غلطیاں دا ڈھیر لے کے میں تیرے در تے آ گیا معاف کر دے مالکا میں تیرا نام پکاریا جے تینوں ول ہویا نہ منگن دا پھر آسمان تو بعد آئے گی ہاں بندے تو ہے آیا میں بڑا غفار ہاں تو غلطی کر کے معافی منگ لئی ہن میں تیرا یار ہاں اللہ اللہ میں قربان جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دعا فرمائی میرے پیغمبر باہر نکلے آسمان تو رحمت دی بارش وسن لگ پئی حضرات دی وقار جتھے میرے پیغمبر دے یاراں دا پڑاؤ سی اے ریت دا علاقہ سی تے جتھے مکے دے کافراں دا پڑاؤ سی او گارا تے مٹی دا علاقہ سی بارش پہ گئی ریت تے بارش پہ جاتے کی ہوندا ہے ریت ٹھنڈی ہو جاندی ہے پانی نو اپنے اندر جذب کر لیندی ہے ہواواں تے فضاواں ٹھنڈیاں ہو جاندیاں نے ادھر ہواواں ٹھنڈیاں ہو گئیاں ادھر زمین بھی ٹھنڈی ہو گئی ادھر فضاواں بھی ٹھنڈیاں ہو گئیاں تے میرے پیغمبر دے صحابہ آرام نال ستے آرام نال ریسٹ کیتی میرے پیغمبر دے یاراں نے تے ادھر کافر تلکن لگ پے ادھر کافراں دیاں ستھنا لبن لگ پئیاں ادھر کافراں دیاں سلپاں لگن لگ پئیاں اللہ پاک نے اپنی مدد دا پہلا کرشمہ تے بقایا جدو صبح ہوئی نا اللہ پاک نے دوسرا کرشمہ کی دکھایا اللہ پاک فرماتے نے مثلیہم رائے العین اللہ پاک فرماتے نے اسی کافراں دیاں کھینچ دیاں کر دیتیاں میرے نبی دا ایک صحابی
صحابی انہاں نوں دو دو نظر آن لگ پے صحابی کے نظر دو آندے نے فاتح خیبر کے نظر دو آندے نے یار غار کے نظر دو آندے نے اللہ پاک نے انہاں دے سامنے میرے پیغمبر دے یاراں دی تعداد بڑھا دیتی بڑھا دیتی اللہ اللہ میں قربان جاواں میرے پروردگار نے دوسرا کرشمہ نازل فرما دیتا تیسرا کرشمہ اللہ پاک نے کی نازل فرمایا آسمان تو رب دے کائنات نے فرمایا اے میرے پیغمبر دیو یارو گل سنونا میں رب تواڈے اندر 1000 فرشتہ آسمان تو نازل کرانگا 1000 فرشتہ آسمان تو نازل کرانگا پھر فرمایا 3000 فرشتہ نازل کرانگا پھر فرمایا 5000 فرشتہ نازل کرانگا پھر فرمایا جبریل نو بھی میں اتار دیوانگا پھر فرمایا میکائیل نو بھی میں اتار دیوانگا تیانڈ تے فرمایا ات یوغی ربتو کا الال انی معکم اللہ پاک نے آسمان تو فرشتیاں نو آکھیا گھبرایا جے نام میں رب بھی تواڈے نال رب بھی نال ہو گیا 313 دو دو نظر آن لگ پہ جمع کر لو کنے بن گئے 600 626 تے 626 دے وچ جناب 1000 فرشتہ پھر 3000 فرشتہ پھر 5000 5 تے 3 5 تے 3 8 تے 1000 ہور پا لو کنا ہو گیا 9000 فرشتہ تے ادھر اے سارے پالو تے رب دی مدد بھی نالے جبریل بھی نالے میکائیل بھی نالے اللہ اللہ میں قربان جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام کر کے میدان بدر اندر جدوں نکلے نا صحابہ فرماندے نے نبی پاک دے آس پاس ایک سفید لباس پہن کر کے بندہ گیا ایک جناب کھبے پاسے سفید لباس پہن کیا گیا پوچھیا گیا پتہ کیتا کون ہے تے پتہ لگا ادھر والا جبریل ہے ادھر والا میکائیل ہے اللہ اللہ نے قربان جاواں اللہ دیاں رحمتاں تے نصرتاں تے برکتاں دا نزول ہو گیا حضرات دے دی وقار انج میدان بدر سج گیا ہے ادھر کافر کھڑے نے ادھر میرے پیغمبر دے یار کھڑے ہوئے نے نا اللہ اللہ نے قربان جاواں تے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے یاراں دی اندر اے دو چھوٹے سپاہی بھی موجود نے ایک دا نام محفظ ہے ایک دا نام معاذ ہے انہاں دوواں نوں میرے نبی کیویں میدان بدر اندر لے کے آئے نے جدوں مدینہ چلن لگے نے نا اے دوویں آ گئے نے محبوبہ سنگھ جناب میدان بدر اندر جانا چاہنے آ او سنیا جے جوانوں موٹو پتلو ویکھن والے بالو او سنیا جے بھیم وچ مست ہون والے بالو او سنیا جے ڈورے مون ویکھن والے بالو اج 13-14 سال دے بچیاں نو سوائے گندیاں موویاں تو کام کوئی نہیں گندے ٹک ٹاک تو علاوہ کام کوئی نہیں اے گندے ڈرامیاں تو علاوہ کام کوئی نہیں ادھر چیک کرنا 12-13-14 سال دے چاندیاں جوانیاں دے نوجوان نے ایک کہندا میں جانے دوسرا کہندا میں جانا میرے آقا فرماتے نے میں تانوں دوواں نوں لے کے نہیں جانا چاہندا تہاڈیاں عمراں بڑیاں تھوڑیاں نے سدھے پے گئے اتنی کو میرے پیغمبر دے سامنے ضد کی تھی نبی پاک علیہ الصلوۃ والسلام انہاں نوں نال لے کے جان تے مجبور ہو گئے نے میدان بدر اندر نکے سپاہی بھی میرے پیغمبر دے محبت دے مہات بھی موجود نے اللہ اللہ میں قربان جاواں اور ایک اور گل توجہ نال سنن والی ہے صحیح مسلم دی روایت ہے نا صحابہ بیان کردے نے میدان بدر دا موقع نبی پاک علیہ السلام اپنے صحابہ دیاں کتاراں تے جنگی ٹریننگاں پہ کر دینے ایک بندہ ہے انہیں سر تو لگ کے پیراں تک مکمل لباس پہنے ہیں لوہے دا لباس اپنے بدن تے پایا ہوا ہے ہاتھ اندر تلوار پھڑی ہوئی ہے نا گیت گاندا آ رہا ہے تے اپنی بہادری دے ترانے پڑھدا آ رہا ہے آ کے کہندا میں لڑاں گا سونیا میں تواڈے اگے لڑاں گا پیچھے لڑاں گا سجے لڑاں گا کھبے لڑاں گا میرے آقا فرماتے
نے دستے سینا اتشہد اللہ الہ الا اللہ، کیا تو گواہی دینا ہے کہ اللہ کے علاوہ الہ کوئی نہیں، محمد اللہ دے رسول نے وہ کہتا نہیں میں گواہی نہیں دیندہ، میں قومیت دی جنگ لڑاں گا، میں وطن دی جنگ لڑاں گا، میں ملک دی جنگ لڑاں گا، میں جناب چونکہ مدینے رہن والا ہاں پہلے میں کافریاں لیکن میں تواڈے نال رل کے لڑاں گا۔ میرے آقا فرماندے نے نہیں جنہیں کلمہ نہیں پڑھیا اسی انہوں اپنے نال نہیں رلانا۔ سب تو پہلے عقیدہ توحید، سب تو پہلے عقیدہ توحید رسالت، جے تیرے کو عقیدہ کوئی نہیں میں تیری تلوار نو نہیں مندا، میں تیری زرہ نو نہیں مندا، تیرے تو بغیر مینوں محمد ماد چنگے نے، وہ تیرے تو علاوہ مینوں بلال چنگا ہے، وہ تیرے تو علاوہ مینوں عبداللہ بن مسعود چنگا ہے، مینوں مارے چاہیے نے، جسم مارے ہون چل جائے گا، جنہ دی عقیدے تگڑے ہون گے وہ جت جان گے۔ جنگاں جسیاں نہ نہیں لڑیاں جاندیاں، جنگاں ایمان نہ لڑیاں جاندیاں نے، جا چلا جا، جے تیرے سینے چ ایمان نہیں تے محمد نو تیری لوڑ ہی کوئی صلی اللہ میں قربان جاواں، توجہ کرنا خطرات تیزی وقار غور کر دے جانا دراؤ۔ نبی پاک علیہ السلام اور آپ دے صحابہ نکلے میدان بدر دی اندر، سیدنا حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ عنہ بیان کر دینے، میں آکھیا میں جدو میدان اندر اتریا تے میں نظر ماری ویکھا میرے سجے کھبے کون نے، فرماندے نے ویکھیا سجے بھی چھوٹا سپاہی کھبے بھی چھوٹا سپاہی، ایک پاسے محبت ایک پاسے محال، تے میں بڑا پریشان ہویا، میرے سجے کھبے تے ماڑے جے دو جناب بچے نے کام عمر جناب نوجوان نے، اللہ ہجے میں گلاں سوچدا پیا سا، ادھر والے نے میرے بازو تو پکڑیا ہے تے کہندا چچا عبد الرحمان دس نہ پلا ابو جال کیڑا ہے، ہجے موتی گل دا جواب دین لگا دا تے کھبے والے نے مینوں پکڑ لیا، چاچو دسو نا ابو جال کیڑا ہے، میں آکھیا تسی کی کرنا ہے ابو جال دا، تسی تے ہے بھی نکے نکے ہو کی کرنا ہے ابو جال دا، او کہندے نے سانو پتہ لگا ہے ابو جال اللہ دے نبیوں گاڑیاں کردا ہے، پتہ لگا ہے ابو جال کملی والے دی گستاخی کردا ہے، پتہ لگا ابو جال نبی پاک دا مخالف ہے، اساڈی ماں نے سانو اے دل کہہ کے گلایا ہے اللہ دے نبی دا دشمن بچنا نہیں چاہیدا، کملی والے دا مخالف بچنا نہیں چاہیدا، اللہ دے پیغمبر دا گستاخ بچنا نہیں چاہیدا۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی فرماتے نے اجے میں ذکر کے انہاں دی گل سن کے ہٹیا وا تے سامنے مینوں ابو جال نظر آ گیا تے میں ذکر کیا اپنی انگلی دا اشارہ کیتا ہے، فرماتے نے میری انگلی تھلے آن تے دیر لگی ہے، انہاں دے اوتھے پہنچن تے دیر نہیں لگے، پتہ ہو تو لگا جدوں اتوں میں چنبڑ کے ابو جال نوں تے زمین تے سٹ لیا، اللہ نے قربان جاواں او لوگو ایسن جذبے میرے پیغمبر دے یاراں دے، ایسن جذبے میرے پیغمبر دے صحابہ دے، ایسن جرت اللہ دے پیغمبر دے یاراں دیاں، اللہ نے قربان جاواں انہاں دتیاں نے جانا جانا جانا، انہاں دتیاں نے جانا نال مال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔ اللہ کی ٹائم افطاری دے برا اچھا ہے ٹائم دے اللہ نے 10 منٹ پہلے ختم کر دیے، اللہ 5 منٹ پہلے پورا گھنٹہ کون دا ارادہ مینوں ہے، اللہ توجہ کرنا حضرات تیزی وقار، انہاں دتیاں نے جانا نال مال دتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دتے نے، حد شینو ویکھ لو حد شینو ویکھ لو ذرا بھی نہیں ڈولیا، کولیاں تے لیٹ کے بھی نہیں جے خولی بولیا، کولیاں تے لیٹ کے بھی نہیں جے خولی بولیا، ہمیں سانو حوصلے بلال دتے نے، بھائیوں رب نے بھی رتبے کمال دتے نے۔ اللہ میری اور تساں دے پیر مرشد جناب محمد
محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے نازلن والا قرآن ہے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ فَاتَّقُوا اللَّهَ لَعَلَّكُمْ تَشْكُرُونَ اللہ اللہ میں قربان جاواں انہاں دوواں بوجھال نو زمین تے سٹ لیا لتار دیا ہے اللہ اللہ سیدنا حضرت عبداللہ بن مسعود رضی اللہ عنہ بیان کر دے نے ایک مسلمان کہندا ہے میں ایک کافر دے مگر لگ پیا میں اس کافر نو مارنا چاہندا سا او میرے اگے اگے نس پیا دے مگر نس پیا پر مابدے نے مینوں انج لگا جویں میرے سر دے اوتوں دی کوئی گھوڑ سوار گزریا ہے اے میرے سر دے اوتوں دی کوئی گھوڑ سوار گزریا ہے پر مابدے نے مینوں پتہ ہو تو لگا حج میں تلوار کسی سی مارنو تے پتا تو لگا جو اٹھا دی آواز آئی تو کافر میرے سامنے ڈگیا پیا ہے اور مامدے نے میں کے بدیا میں دیکھا تو دے منہ تے کچھ ہے بدی ہوئی ہے کوڑے دا نشان ہو دے منہ تے پیا ہے اور دا سارا جسم ہرے رنگ دا ہو گیا ہے سارا بدن ہرے رنگ دا ہو گیا ہے میں بڑا حیران ہویا بڑا پریشان ہویا اے پتہ نہیں ہے کہ تو جناب انہوں کنے مارے آئے میں آکے نبی پاک علیہ السلام دے سامنے ذکر کیتا محبوب ذکر کے باقیہ پیش آیا ہے تے نبی پاک فرما دے اللہ دیا بدیا ایک تیسری آسمان تو اللہ پاک نے فرشتہ کلایا ہے ایک تیسری آسمان تو فرشتہ آیا ہے جس فرشتے نے آگے سے کافر دا کام تمام کر دیتا ہے اللہ اللہ میں قربان جاواں اللہ دی وقار میرے پیغمبر دیار لڑے ڈرے نہیں لڑے بولو ڈرے نہیں لڑے میرے پیغمبر دیار میرے پیغمبر دیاراں نے کافراں دے چھکے چھڑا دیتے میرے پیغمبر دیاراں نے کافراں دیاں دوڑاں لوا دتیاں اللہ والا نقشہ جو بیان کردا ہے میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 جی آکو سبحان اللہ حضرت مولانا اقبال قصوری رحمت اللہ علیہ یہ شعر پڑھیا کرتے سن تے لوگاں نو کیا کرتے سن جڑا 13 ہے نا 13 یہ تسی کہنا ہے میں بھی آج انہاں دی سنت زندہ کراں تے میں بھی تانوں کہاں گا آ 13 تسی کہنا ہے کہو گے نا او کہو گے نا روزہ تے نہیں نہ لگے آیا ہے اللہ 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 میدان سجایا دین دی خاطر ویکھ لو 300 جی بولو ویکھ لو 313 میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 کافراں دے امام لٹایا رب دے شیر دلیرا میدان سجایا دین دی خاطر ویکھ لو 313 کھلو گئے 313 سینہ تان کفر دے اگے کھلو گئے اور ڈرتے نہیں سن میرے نبی کے صحابہ جرت مند صحابہ دلیر صحابہ حدیث پاک اندر آندا ہے جدو غزوہ بدر واسطے میرے نبی نے میٹنگ بلائی نا تے سارے صحابہ نو مدینے چ اکٹھیاں کیتا تے میرے پیغمبر نے دسیا بدر دی لڑائی واسطے جانا ہے تے نبی پاک تھوڑا جا ہولی ہولی بول رہے نے جویں اسی تہاڈے کولوں فنڈ منگنا ہوے نا تے اسی ہولی ہولی بولنے ہاں بے وچ کوئی بندہ کوئی گل نہ کر ایویں نبی پاک نے آہستہ آہستہ گل کیتی تے حضرت مقداد کھڑے ہو گئے حضرت مقداد رضی اللہ عنہ کھڑے ہو گئے عرض کردے نے محبوبہ پریشان کیوں جے اسی کو موسیٰ دے یاراں طرح واں اسی کو موسیٰ دے ساتھیاں طرح واں فَذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ وَقَاتِلَا موسیٰ تو جا تیرا رب جائے جا کے لڑ لو تے جدو کھان پین دی واری آئے تو سانو بلا لیا اسی لڑاکے مولوی نہیں ہاں اسی پیٹو مولوی ہاں اسی پیٹو مولوی ہاں لیکن قربان جاواں میرے نبی پاک علیہ السلام دے یاراں نے کیا کیا محبوبہ گھبرایا جناب
پریشان ہویا جنا محبوبہ دل چھوٹا کریا جنا بلکہ فرمایا محبوبہ اسی تواڈے اگے لڑاں گے اسی تواڈے پیچھے لڑاں گے اسی تواڈے سجے لڑاں گے اسی تواڈے کھبے لڑاں گے ایتھوں بھی پتہ لگا حضرات دی وقار علماء دا ساتھ دینا چاہیدا ہے علماء دا ساتھ دینا چاہیدا ہے اگر کوئی تواڈی مسجد دا خطیب کوئی عالم کوئی لیڈر کوئی اللہ دے دین دا کام کرن والا اگر کوئی کام قدم چنگا چک لوے تے پیچھے کھلو کے گلاں نہیں کرنیاں چاہیدیاں رولا نہیں پانا چاہیدا چگلیاں تے غیبتاں نہیں کرنیاں چاہیدیاں حضرات دی وقار میں بڑا حیران تے پریشان ہونا وا اسی نماز پڑھنے 10 منٹ مولانا دی غیبت کرنے 20 منٹ اذان ہو گئی مسجد اندر آ گئے جماعت ہون 15-20 منٹ رہندے نے اے 15-20 منٹ سانو ذکر کرنا چاہیے قرآن پڑھنا چاہیے لیکن اسی یہ کم نہیں کر دے اسی 15 منٹ تبصرہ مولوی صاحب تے کرنے اسی 15 منٹ تبصرہ انہاں دے کپڑیاں تے کرنے اسی 15 منٹ تبصرہ انہاں دیاں گلاں تے کرنے گھنٹہ جمعہ پڑھ جانے 2 گھنٹے غیبتاں کر جانے اوے 2 گھنٹے دی تقریر سن جانے 4 گھنٹے غیبتاں کر جانے نا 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 او لوگوں وچ نہیں کرنا چاہیدا علماء دا ادب کرنا چاہیدا اگر کوئی عالم اگر کوئی لیڈر اگر کوئی خطیب قدم چنگا چک لوے انہوں جناب اودا ساتھ دینا چاہیدا ہے میرے محبوب گھبرایا جنا حضرت مقداد فرماندے نے سونیا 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 اسی کو موسیٰ دے یاراں دی طرح نہیں جڑے جناب نس جاواں گے اسی محمد دے یاراں اسی کملی والے دے یاراں وہ دیونے منڈی دے پاسیا پتہ بھی لگا یار برے خون تے تانے بجدے نے یار برے ہون تے تانے واجدے نے یار چنگے بنایا کر یار ستھرے بنایا کر یار چن کے بنایا کر یاراں دیاں گلاں یاد رہندیاں یاراں دیاں تاریخاں کہہ رہندیاں تو یار بنائی پھرنا لچے تو یار بنائی پھرنا شرابی تو یار بنائی پھرنا پگی تو یار بنائی پھرنا چرسی انج دے یاراں دا کوئی فائدہ نہیں یار ماڑے ہون تے بندے نوں تانے وجدے نے جویں گلاں ہو رہیاں نے حضرت مقداد فرماتے ہیں محبوبہ اسی کو موسیٰ دے ساتھیاں دی طرح نہیں او یار چنگے بنایا کر اج تو بعد مطلب بھی یاراں نوں فارغ کر دے اج تو بعد دودھ پینے مجنواں نوں فارغ کر دے اج تو بعد فسری پٹیریاں نوں فارغ کر دے اج تو بعد روٹیاں تے چاواں دے بھکھیاں نوں فارغ کر دے اج تو بعد یارو بنا او جڑے تیرے نال محبت کرن تے اللہ دی رضا واسطے کرن اللہ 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 میں تے ڈر گیا اتا لفافہ میں نو ٹکریا ہے اللہ اللہ میں قربان جاواں میرا سارا دور لگ گیا ہے تے اتا لفافہ ملدا پیا ہے اے تے کم چنگی نہیں اللہ اللہ توجہ کرنا حضرات تے دی وقار غور کر دے جان اندر حضرات تے دی وقار اوے میرے محترم بھائیو اوے میرے دوستو میرے پیاریو یار بنا انجدا جویں میرے نبی نے یار غار نو یار بنایا ہے اللہ اللہ میں قربان جاواں سونیا گھبرایا جنا اسی تواڈے اگے لڑاں گے پیچھے لڑاں گے سجے لڑاں گے کھبے لڑاں گے راضی بیان کردا ہے میرے نبی دا چہرہ چمکن لگ پیا میرے نبی دے چہرے تے رونقاں آ گئیاں یار چنگے ہون تے بندے دا چہرہ چمکن لگ جاندا ہے اللہ اللہ میدان سجایا دین دی خاطر بے گھلو 313 اکھلو گئے 313 سینہ تان کفر دے اگے 70 مارے 70 پڑھ لے باقی جتیاں چھڑ کے نسے ابو جہل دی گردن کٹ کے وچ رکھ دی نبی دے پیراں میدان سجایا دین دی خاطر بے گھلو 313 اللہ اللہ میں بتا مک گیا نا نبی پاک فرماندے نے ابو جہل دا پتہ کرو حضرت عبداللہ بن مسعود فرماندے نے میں ٹر پیا میں لب کے لیاواں تے فرماندے نے میں ویکھیا ایک جگہ تے بدبخت پیا ہویا تے ٹھنڈا آیا پیا بس نا ہجے جان کو ماڑی چنگی وچ ہے سو تے فرماندے نے میں جا کے نا سینے دے اوتے کھڑا ہو گیا تے میں نا داڑھی تو پھڑ لئی تھوئی تو قابو کر لیا داڑھی بھی سی
ابو جال دی داڑھی بھی سی، یہ صحیح البخاری کتاب المغازی میں لکھا. میں تو پڑھ رہا میں فرمایا سنا تے کہندا ہے ہائے ہائے مینوں کو بڑا بندہ قتل کردا، مینوں کو بڑا بندہ قتل کردا، اے مینوں کیڑا بندہ قتل کر لگا اندازہ کر لو آکڑ کے نہیں ہے. فرماتے نے میں رکھ کے ماری تلوار تون وڈ دیتی تے سر تو پھڑ کے نا لے آ کے نبی پاک دے قدمہ سٹیا. میں محبوبہ آپ پہ آج اللہ دا دشمن ہے. اللہ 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 غزوہ مک گیا ہے. ایک دن حضرت جبریل امین علیہ السلام میرے پیغمبر کو آئے. میرے آقا فرماندے نے جبریل جڑے میرے یار نے نا بدر والے، اللہ پاک نے انہاں نو فرمایا اے معلوما شیتم جویں دے مرضی عمل کرو، اج تو بعد تسی جنتی ہو. تے جبریل میرے سارے صحابہ وچوں میرے بدر والیاں دا مقام اونچا ہے. تے حضرت جبریل مسکرا کے نے سونیا جویں زمین تے بدر وچ لڑن والیاں دا مقام اونچا ہے، ایویں آسمان تے بدر چ لڑن والے نوریاں دا مقام ہی اونچا ہے. جڑے نوری اترے اللہ پاک نے انہاں دے رتبے کو بلند کر دیتے. اللہ پاک دی بار ہن کئی خیال ہے بس کراں کہ افطاری ایتھے کرا دیواں. اچھا ہن ٹھیک ہے. اللہ پاک ہن آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹاؤن واسطے، آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹاؤن واسطے، لے کے آیا جے نجات دا سامان ساڈے بخشاؤن واسطے. نوری چن چڑھ جدوں آسمان تے لگ جاندیاں پابندیاں شیطان تے، روزے داراں دا نہ کرے نقصان، روزے داراں دا نہ کرے نقصان، روزے تو رہان واسطے. آیا دنیا تے ماہ رمضان رحمتاں لٹاؤن واسطے. والنجم إذا غوى